ان جنت دے شہزادے حسن و حسین میاں، جنت دے شہزادے حسن و حسین میاں پیارے ہن خدا دے۔ اج کفر تے لرزا تاری ہے، اج کفر تے لرزا تاری ہے، نعرہ تکبیر عمر آیا۔ آج کفر تے لرزا تاری ہے، نعرہ تکبیر عمر آیا۔ اللہ اللہ جنوں روز دعاواں وچ منگیا ہے، جنوں روز دعاواں وچ منگیا ہے، آقا دی دعا دا ثمر آیا۔ اللہ اللہ میں قربان جاواں او جدے سائے تو شیطان ڈرے، جدا نا سن کے بے ایمان جلے۔ او عمر دماد ہے دردا، او عمر دماد ہے دردا، نالے دین دا بن کے نواب آیا۔ اج کفر تے لرزا تاری ہے، نعرہ تکبیر عمر آیا۔ حسن دا رتبہ بہت اعلیٰ، تے حسین دی شان بلند، برا کہنا نہ ہستیاں نوں، رکھ اپنا منہ تو بندے، تے آل صحاب تے اہل بیت نو جڑا کر دے یارو کنڈے۔ میں تا سور کی بس ہک کرساں، او گندے گندے گندے۔ مختصر حمد و صلاۃ تو بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے، او دی توفیق خاص نال جس مقام تے جمع ہوئے۔ دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور آج دے اس پروگرام دا اہتمام کروانے والے احباب جماعت و انتظامی جلسہ اور میزبان ساتھی، علاقہ بھر دے جید علماء کرام، اللہ پاک سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سامعین محترم، ساڈے معاشرے دا المیہ یہ ہے کہ اس معاشرے دے اندر اطاعت رسول کرن والیاں دی تعداد 5% ہے، اور عشق رسول کرن والیاں دی تعداد 95% ہے۔ اطاعت رسول اللہ دا ادب سکھان دیئے، اطاعت رسول اللہ دا تعارف کروان دیئے، اطاعت نل بندے نو نبی پاک دی ذات پاک دا تعارف ہوتا ہے۔ لیکن چونکہ اسی اطاعت تھوڑی کرنے ہیں، اس لئی سانو دین دا، رسول اللہ دا، قرآن دا، شریعت دا تعارف بھی تھوڑا جائیے، اور وہ نتیجہ ہے کہ اسی تفرقہ بازی جندر بٹے ہوئے ہیں۔ مسجدہ الگ الگ نے، ممبر الگ الگ نے، نمازاں دے اوقات الگ الگ نے،
ایک ماں دے بطن وچوں 4 پتر پیدا ہوتے نے، گھر ایک کے ماں ایک کے، ایکو گھروں نماز پڑھن نکلتے نے، چاریاں دیاں وکریاں وکریاں مسجداں نے، ایک ادھر جا رہا ہے، ادھر جا رہا ہے، ادھر جا رہا ہے۔ اور اس تو بڑا عالمی آئے ہے کہ اسی دین اللہ دا دین سمجھن والے کو سکھنا نہیں چاہتے، حالانکہ اسی کدی کسی موچی کو کٹنگ نہیں کروائی، کدی کسی حلوائی کو جتی نہیں گنوائی، لیکن دین اسی ٹک ٹاکراں کو بھی سکھ لینے ہاں، دین یوٹیوبراں کو بھی سکھ لینے ہاں، دین پلمبراں کو بھی سکھ لینے ہاں، دین 11 مہینے نچن گان والیاں بیبیاں جدو رمضان دے مہینے ٹی ویاں تے آ جان اسی انہوں تو بھی سکھ لینے۔ یہ ہمارا المیہ ہے، اور اس کا نقصان یہ ہے کہ ہم بٹے ہوئے ہیں، اپنے اپنے مطلب دا دین ہر بندے نے وکھرا وکھرا کیتا ہے۔ کوئی کہندا میں کلا قرآن مننا گا، کوئی کہندا میں کلی حدیث مننا گا، کوئی کہندا میں صرف صحابہ نو مننا گا، کوئی کہندا میں صرف آل رسول نو مننا گا، کوئی کہندا میں بس آل بیت نو مننا گا۔ اور اس سے بڑا المیہ یہ بھی ہے جڑا کہندا ہے میں قرآن نو مننا گا وہ حدیث کھولن لئی تیار نہیں، جڑا کہندا میں کلی حدیث نو مننا گا وہ قرآن کھولن لئی تیار نہیں، جڑا کہندا میں آل رسول نہ مننا گا اور صحابہ وال ویکھن لئی تیار نہیں۔ ایک پاسے نظر ہے، دوسرے پاسے ویکھنا ہی پسند نہیں کرتے، جہدا نتیجہ یہ ہے کہ سارا دین سارے نو آمدا ہی نہیں، سارے دین دا سارے نو پتہ ہی نہیں، بہت سارا دین ساڈیاں اکھاں تو اجلے اور بہت ساری دین دیاں ہستیاں نے جڑیاں ساڈیاں اکھاں تو اجلے۔ اس غرض و غایت دے تحت اج دی گفتگو دے اندر میں تہاڈے سامنے انہاں ہستیاں دا ذکر کرنا ہے جڑیاں ہستیاں ہے ساڈیاں نے، عقائد و نظریات انہاں دے ساڈے واڑے نے، ساڈے سلف صالحین نے، اہل سنہ والجماعت دے امام نے، لیکن اسی انہاں تو نہ واقف ہاں۔ میری مراد جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی، جناب علی المرتضیٰ دے بیٹے جناب حسن تو بعد جناب حسین، جناب حسین دے بیٹے جناب علی دے بیٹے اے جناب محمد دے بیٹے جناب جعفر دے بیٹے جناب موسیٰ دے بیٹے جناب محمد دے بیٹے جناب علی، اور پھر انہاں دے بیٹے امام حسن عسکری۔ یہ ہمارے امام ہیں، یہ اہل سنہ والجماعہ کے امام ہیں، لیکن انہاں دی سیرت اور انہاں دی کردار تو اسی نہ واقف ہوں۔ آج آل رسول دے انہاں چشم و چراغاں دیاں میں تواڈے سامنے سیرت دیاں چند جھلکیاں رکھنا چاہنا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے پہلے سمجھن دی، پھر یاد کرن دی، پھر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ او جی آمین کہہ دے ہو۔ او ہون کو پریشان جی ہون تے پٹرول سستا ہو گیا ہے، تسی اجے بھی ٹینشن نہیں بیٹھے جو اور سستا ہو جائے گا انشاءاللہ۔ دعا کرو پٹرول 100 روپے لیٹر ہو جائے، ہو جائے گا انشاءاللہ، ہو جائے گا۔ تو آڈی دعا رد نہیں جائے گی انشاءاللہ۔ میں نے ہو گیا نا، ہون بھی ہو گیا دیکھے بھی ہو جائے گا انشاءاللہ۔ اس لیے ٹینشن نہ لو، ذرا بے دھڑک ہو کے بیٹھو۔ اللہ پاک میں جو بیان کرا تسی سنو، مینوں بھی تے تانوں بھی اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
میرے پیغمبر دی سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا اللہ پاک فرماتے ہیں جنہ لوگاں نے اللہ پاک دی اطاعت کی تھی اور اللہ دے رسول دی اطاعت کی تھی، یعنی جنہ لوگاں نے اللہ پاک دی گل نو منیا، اللہ دے رسول دی گل نو منیا، فرمایا اے لوگ قیامت والے دن انبیاء دے نال کھڑے ہون گے، صدیقین دے نال کھڑے ہون گے، صالحین و شہداء دے نال اللہ پاک کے نام دا خشر نظر فرمائے گا، اور فرمایا اے وہ لوگ نے جنہ لوگاں دے اللہ پاک نے انعام کیتا ہے، اللہ پاک نے اپنے کرم اپنے نام دیاں بادشاہ انہاں لوگاں تے برسا دتیاں نے۔ حضرات دی وقار اے مینوں اس بات تے بڑا فخر ہے، میں انہاں لوگاں دا ساتھ ہر نماز اندر منگنا، نماز دی ہر رکعت اندر میں اللہ پاک دی بارگاہ اندر دعا کرنا، یا اللہ مینوں انہاں لوگاں دا ساتھ دے دے، انہاں لوگاں دا رستہ دے دے جنہ لوگاں تے تیرا انعام ہویا ہے۔ اللہ اللہ نماز پڑھنے کی کہنے ہیں، فرمایا الحمدللہ رب العالمین، میں اہل الحدیث ہوں، میں نماز کی ہر رکعت میں سورہ فاتحہ پڑھتا ہوں، انعام شدہ لوگوں کا راستہ اللہ سے مانگتا ہوں، میں تے ہر رکعت فاتحہ پڑھنا جڑے نہیں پڑھ دے اللہ انہوں نے بھی پڑھ دی توفیق عطا فرمائے۔ اللہ اللہ میں قربان داواں نماز پڑھنے کی کہنے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم، اللہ سانو سیدھا راہ وکھا دے، صراط الذین انعمت علیہم، اللہ انہاں لوگاں دا راہ وکھا جنہاں لوگاں تے تو اپنا انعام کر دیتا ہے۔ انعام کنہاں دے اوتے؟ نبیاں دے اوتے، صدیقاں دے اوتے، شہیداں دے اوتے، صلحاء دے اوتے۔ میں نماز دی ہر رکعت اندر انہاں دا راہ منگنا وا، میں ہر نماز اندر انہاں واسطے اللہ پاک دی بارگاہ دے اندر دعا کرنا وا۔ یہ سارے قابل عزت نے، یہ سارے قابل احترام نے، یہ سارے میرے امام نے، انبیاء تو انبیاء ہے، ان کا رتبہ بہت بلند ہے، تھلے آ جاؤ، یہ سارے دے سارے عقیدت والے، یہ سارے دے سارے محبت والے، کہ انہاں سارے نو میں اپنا امام مننا وا، انہاں سارے نو اپنا امام مننا وا، لیکن وضاحت شروع اندر کر دے ماں، امام کا معنی یہ نہیں کہ یہ سارے معصوم ہیں، معصوم صرف انبیاء دی ذات ہے، انبیاء تو بعد تمام صحابہ، تمام آل رسول، تمام اہل بیت، تمام میرے پیغمبر دے صحابہ، یہ سارے معصوم نہیں، یہ سارے مغفور نے، باقی میرے واسطے سارے قابل عزت دے سارے امام نے، حضرت صدیق صداقت دے امام نے،
جناب عمر عدالت دے امام نے، جناب عثمان حیات دے امام نے، جناب علی المرتضی شجاعت دے امام نے، جناب حسن تحمل دے امام نے، جناب حسین صبر دے امام نے، جناب امام بخاری حدیث دے امام نے، امام مسلم بھی حدیث دے امام نے۔ اللہ اللہ میں قربان جاواں، فیصلہ آبادیوں میں نہ سار محبت کرنا، میں تفریق والا نہیں، میں صدیق والا ہاں، میں جبر والا نہیں، میں عمر والا ہاں، میں نقصان والا نہیں، میں عثمان والا ہاں، میں قداری والا نہیں، میں علی دی یاری والا ہاں، اور لوگوں میں وین والا نہیں، میں حسن و حسین والا ہاں۔ اللہ اللہ میں وین والا نہیں ہاں، پچھاڑو مینو پچھاڑو مینو پچھاڑو مینو، میں وین والا نہیں، میں حسین والا ہاں، اور میں وبال والا نہیں، میں نبی دی آل والا ہاں۔ اللہ اللہ میں قربان جاواں، میں نوکر آل صحاب دہاں، میں نوکر آل صحاب دہاں، کرا ذکر یہ نادا گلی گلی، میں نوکر آل صحاب دہاں، کرا ذکر یہ نادا گلی گلی، صدیق عمر عثمان حیدر، صدیق عمر عثمان حیدر، نار شیر خدا ہے علی علی، اے نغمے ساڑھے دس دینے، اے نغمے ساڑھے دس دینے، ادھر محرم چڑھ دائے ادھر سانو تانے بجن لگ جاندے نے، تسی آل رسول نہیں مندے، اہل بیت نو نہیں مندے، ادھر سنو ذرا، اللہ اللہ اللہ، اے نغمے ساڑھے دس دینے، اصحاب دلاں وچ وسدے نے، اے نغمے ساڑھے دس دینے، اہل بیت دلاں وچ وسدے نے، اہل بیت جنہ جنہ دے دلاں وچ وسدے نے، کو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، اے نغمے ساڑھے دس دینے، اصحاب دلاں وچ وسدے نے، اہل بیت دلاں وچ وسدے نے، جو منکر سن کے نسدے نے، جو منکر سن کے نسدے نے، او نعرہ لگا دیو گلی گلی۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا دراؤ، خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اللہ پاک فرماندے نے کی کر تسبیح کھول درواز، اللہ اللہ تو ایک گڑا پٹرول تے چلدا ہے نو تے کھولو، اللہ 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 فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، حضرات دی وقار غور کر دے جانا، ازواج دا تذکرہ تسی سن دے رہندے ہو، کملی والے دی بنات دا تذکرہ بھی تسی سن دے رہندے ہو، اصحاب دا تذکرہ بھی تسی سن دے رہندے ہو۔ آج میں تواڈے سامنے نبی پاک دی آل دے انہاں 12 ہستیاں دا ذکر کرنا چاہنا، ذرا توجہ کرنا، سب تو پہلے تذکرہ کرنا ہے جناب دے سیدنا
حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا حدیث پاک دے غور کر دے جانا درا صحیح الجامع دی روایت نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے ان الجنت لا تشتاق الى ثلاثت علی و عمار و سلیمان۔ حضرت نبی پاک نے فرمایا جڑی اللہ پاک دی جنت ہے، اللہ پاک دی جڑی جنت ہے نا تین بندیاں دا شوق کر دیئے، تین بندے انج دے نے جنت نو شوق ہے، یہ تین بندے میری اندر آ کے رہن لگ جان۔ محبوبہ تین بندے کیڑے کیڑے نے؟ فرمایا پہلے تو پہلے نمبر تے علی المرتضی رضی اللہ تعالی، آگے فرمایا و عمار حضرت عمار رضی اللہ تعالی، و سلمان اور حضرت سلمان فارسی رضی اللہ تعالی۔ اللہ نے قربان جاواں یعنی سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی وہ عظیم ہستی ہے کہ جنہ دا چار رب دی جنت نو بھی گئے۔ اور لوگوں میں چاہنا وا میں جنت چلا جاواں، تسی چاہندے ہو اسی جنت اندر چلے جائیے، ساری دنیا دا ہر بندہ چاہندا ہے میں جنت جاواں، جنت چاہندی ہے علی میرے وچ آ جاوے، جنت چاہتی ہے علی میرے وچ آ جاوے۔ کتنا اچھا مقام ہے جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا۔ ذرا دوسری حدیث پہ غور کرنا، صحیح مسلم دی روایت نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے ہیں علی المرتضی نو لا یحبک الا مؤمن ولا یبغضک الا منافق او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک فرماتے ہیں علی تیرے نال محبت کرن والا مومن ہوئے گا، تیرے نال پیار کرن والا ایماندار ہوئے گا، تے تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا۔ لوگ میرے پیغمبر نے بانڈ کر دیتی، میرے پیغمبر نے رولا مکا دیتا، آج تو بعد مومن لبنا اوکھا کوئی نہیں، آج تو بعد منافق لبنا بھی اوکھا کوئی نہیں، مومن بھی لب جائے گا، منافق بھی لب جائے گا، ایتھے بیٹھا ہوئے مومن لب جائے گا، ادھر بیٹھا ہوئے لب جائے گا، اور پار ہوئے لب جائے گا۔ فیصل آباد، اکاڑا، اسلام آباد، لاہور، کراچی، افغانستان، ایران، بغداد، پوری دنیا تیرے مرضی کونے تے مومن ہوئے لب جائے گا۔ نشانی ایک ہے جڑا مومن ہوئے گا علی پاک نال پیار کردہ ہوئے گا، علی المرتضی نال محبت کردہ ہوئے گا، علی المرتضی دی محبت دا دم پردہ ہوئے گا، تے جے سینے دی اندر علی المرتضی دا پیار نہ ہوئے اور جو مرضی بنیا پھرے گج کے بولو مومن بن سکتا؟ مومن نہیں بن سکتا۔ جے ہون تسی اچھی نہ بولے تو میں کہنا اچھی بول میرے ویر تینو کیے پیڑ ہے۔ اللہ اللہ علی المرتضی جیڑے سینے وچ جناب علی دی محبت ہوئے اس سینے دے وچ منافقت آ سکتی؟ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا قدرات تیزی وقار، غور کر دے جانب درا۔ ذرا تیسری حدیث سے غور کرنا، جامع ترمذی دی صحیح روایت نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے من کنت مولاہ فعلی مولا، من کنت مولاہ فعلی مولا۔ بڑا روڑا ہے، بڑا پتہ کیڑی کیڑی گل کرے، لوگی کہتے ہیں تو وابی ہے، ہاں جی میں وابی ہاں، وہی وابی جڑا حضرت علی نو نہیں ماندا، یار تینوں کنے آکھیا نہیں ماندا، میں مننا وا حضرت علی نو، اگوں کہندا جے مننا ہے تے پھر مولا مننے آ، مولا کنی کو واری بنانا ہے، علی المرتضی کنی کو واری کوانا چاہنا ہے، کیا نو تیار ہو؟ من کنت مولاہ فعلی مولا۔ نبی پاک علیہ السلام دی سیدی سے جامع ترمذی کے اندر موجود ہے، حوالے دا
دا ذمہ دار ہاں کتاباں پڑھ کے آنا وا تقریر رٹ کے نہیں آندا فرمایا من کنت مولا فعلی مولا فرمایا جدا علی مولا ہے او دا میں مولا وا جدا علی پیارا ہے او دا میں پیارا وا جدا علی دوست ہے او دا میں دوست ہاں جدا میں دوست ہاں او دا علی دوست ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار المولا دا معنی دوست ہے مولا دا معنی سردار ہے مولا دا معنی مشکل کشا نہیں مولا دا معنی خلیفہ نہیں اللہ اللہ کیونکہ حدیث سے غور کیجئے کئی اور بھی صحابہ نے جنہوں نے میرے پیغمبر نے مولا دا لقب دیتا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ صحیح البخاری میں روایت موجود ہے نبی پاک فرماتے ہیں انت اخونا و مولانا زید تو ساڈا بھرا بھی ہے تو ساڈا مولا بھی ہے اللہ اللہ میں قربان جاواں صحیح البخاری کی دوسری روایت تے غور کرنا حضرات دی وقار 2258 نمبر حدیث ہے نبی پاک ابو رافع میرے پیغمبر دے صحابی نے اے نواستے بھی لفظ مولا بولیا گیا ہے مولا دا لقب انہاں نوں بھی دتا گیا ہے اللہ اللہ نے قربان جاواں حضرات دی وقار سنن ابو داؤد کھول کے 32 نمبر حدیث نکالیے میرے پیغمبر صلوات و سلام دے صحابی حضرت بشیر بن نہیک رضی اللہ تعالی عنہ نوں بھی مولا دا لقب دتا گیا ہے جامع ترمذی کھول گئے حدیث نمبر 10,407 نکال گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت شکران رضی اللہ تعالی عنہ نوں بھی مولا دا لقب دتا گیا ہے قرآن پاک کھول گئے سورہ تحریم نکال گئے آیت نمبر 4-5 نکال گئے جبریل نوں بھی مولا آکھیا گیا ہے ان اللہ کا ہوا مولاہ و جبریل و صالح المؤمنین اللہ میں قربان داواں لہذا مولا دا مانا دوست ہے مولا دا مانا سردار ہے لیکن دا مانا اے نہ کرنا کل کوئی اے نہ کہندا پھرے ویکھیا نا میرا حضرت علی نہیں منیا تینوں کنے آکھیا نہیں منیا میں پیار کرنا علی المرتضی دے نال اس کا یہ مطلب نہ نکالنا کہ ہم حضرت علی المرتضی کو نہیں مانتے اور کیوں نہیں مانتے علی علی ہے گلی گلی ہے علی علی ہے نگر نگر ہے علی علی ہے چمن چمن ہے علی علی ہے کلی کلی ہے علی علی ہے شیر جلی ہے علی علی ہے رب دا ولی ہے علی علی ہے اللہ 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 میں قربان جاواں مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں ہن میں تھوں واکھے آ پے جا میرے کول سجن تینوں دساں میں اج حق سن غور دے نال تو گل میری سدا یاد تو اینوں رکھ او جڑا حب علی دا منکر ہے شالا رب نہ اوندا اینج کرنا شالا رب نیودا ککھے شالا رب نیودا ککھے اللہ اللہ میں قربان جاواں علی سونا پہ کردا نڑے فاتح خیبر دا جگ سارا جاندا اے عابد نوکر ہے دردا علی سونا پہ کردا نارے فات تسی ہولی پتہ کیوں بولے میں تہاڈا نام نہیں نہ لیا تا کر کے تہاڈا نام لیا اللہ علی سونا پہ کردا نارے فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آرولا مکا دیواں نارے ٹاکی اج لا دیواں جتی سونے ہے دردی او تاج میرے سردار اللہ
اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات دی وقار سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ تو بعد میں تذکرہ کرنا ہے جناب سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالی عنہ امام تحمل سیدنا حضرت حسن ابن علی رضی اللہ تعالی عنہ ادھر ہر بندہ میرے بال دیکھے گا میں تینوں حدیث سناواں گا تہاڈا منہ میٹھا ہو جائے گا نبی پاک علیہ السلام دے صحابی نے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی تے جناب علی المرتضی دوویں کٹھے مسجد نبی جو نماز اثر پڑھ کے نکلے نے دوویں کٹھے آئے دوویں کٹھے نماز پڑھ کے مسجد نبی وچوں نکلے نے جدوں مسجد نبی وچوں باہر نکلے تے سامنے جناب حضرت حسن نظر آئے تے میرے پیارے ابوبکر کو رہا نہ گیا حضرت ابوبکر صدیق اگے بڑھے آپ نے جا کے جناب دیکھا حسن سینے نال لا لیا سینے نال لا لیا تے سینے نال لا کے زبان تو فرماتے نے پیا پی حسن حسن میرا بابا تیرے تو قربان ہو جائے حسن میرا بابو کہا تیرے تو قربان ہو جائے اگے کی فرمایا فرمایا شبیہم بنبی شبیہ مٹھا مٹھا جملہ اور تیری آئیڈیل دی مٹھائی اتنی میٹھی رہی جتنا میٹھا جملہ شبیہم بنبی شبیہم بنبی شبیہم بنبی شبیہم بنبی شبیہم بنبی شبی میرے واسطے چوے میں تواڈے متھیاں تے دیکھ دیواں شبیہم بنبی شبیہم بنبی شبیہم بنبی میرے واسطے چوے میں فیصل آباد دی ہر دیوار تے فلیکس لا کے جاواں شبیہم بنبی شبیہم بنبی شبیہم بنبی او کل اگر کو بندہ تانوں کہے صدیق علیہ بیت کے ساتھ مخلص نہیں تھا اگو آکھیا جے شبیہم بنبی شبیہم بنبی شبیہم بنبی تو تانے دینا ہے صدیق کہندا شبیہم بنبی او تو حوالے کٹ کے وکھانا ہے شبیہم بنبی او تو مینوں تاریخ کٹ کے وکھانا ہے شبیہم بنبی میں تینوں صدیق اکبر دا جملہ سنا رہا ہوں محبت بھریا جملہ پیار بھریا جملہ اللہ دی قسم او فیصلہ آباد تے ٹک ٹاک کرو صبح اپنے ٹک ٹاک تے سٹیٹس بنا کے لگاؤ شبیہم بنبی شبیہم بنبی شبیہم بنبی اور لوگ کی تانوں پوچھن گے اکاڑے تو آیا سی تے کی دس کے گیا ہے تسی کہنا شبیہم بنبی شبیہم بنبی شبیہم بنبی ترجمہ سناواں تہاڈے منہ وچ کھنڈ پاواں ترجمہ سناواں تہاڈے منہ وچ رس گلا رکھاں سجنا ترجمہ سناواں تہاڈے سینے ٹھنڈ پاواں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حضرت حسن نو چکیا ہے سینے نال لایا ہے حضرت علی کول کھڑے نے فرماتے نے شبیہم بنبی کی معنی علی اے حسن بیٹا تیرا ہے شکل محمد رسول اللہ نہ رل دی ہے علی پتر تیرا ہے علی بیٹا تیرا ہے لیکن شکل محمد رسول اللہ نہ رلتی ہے چہرے دا انداز کملی والے نہ رلتا ہے یہ گلاں کون کردا ہوندا ہے جس کے دل میں حسد ہو کیا وہ ایسی باتیں کرتے ہیں جن کے دل میں بغض ہو کیا وہ ایسی باتیں کرتے اور نہیں ایک گلا ہو کردا ہے جدے دل چ پیار ہوے جدے دل چ محبت ہوے اللہ اللہ میں قربان جاواں فرمایا شبیہم بنبی شبیہم بنبی مینوں تقریر اگے چلان دا اگر کتے ڈر نہ ہوے گھر نوں بندے کہن گے کو گل لے کے بیٹھا رہیا اگر کتے اس گل دا ڈر نہ ہوے میں پورا گھنٹہ کہندا رہواں شبیہم بنبی شبیہم بنبی جنہ مرضی زور لا لوے تواڈے فیصلہ آباد والا جڑا ٹر گیا ہے تے جنہ مرضی زور لا لوے او جڑا ہجے بھی آ گئے انہاں ساریاں دے حوالے تے ساریاں گلاں
اسفل سافلین وچ تر جاندیاں نے جدوں میں پڑھنا وا شبیہم بنبی شبیہم بنبی شبیہم بنبی اللہ اللہ نے قربان داوا حضرات دی وقار اے نے جناب حسن رضی اللہ تعالی عنہ اگے تذکرہ میں کرنا ہے جناب حسین رضی اللہ تعالی عنہ دا اللہ اللہ نے قربان داوا نبی پاک نے دعا دیتی ہے دعا کملی والے نے دعا دیتی ہے جڑا جڑا بندہ دعا چ حصہ لینا چاہتا ہے آمین کہہ دیا جے تہاڈا دعا وچ حصہ پہ جائے گا میرے پیغمبر فرماتے نے احب اللہ من احب حسینا آمین کہہ دیا نے احب اللہ من احب حسینا آمین آمین احب اللہ یہ دعا بڑی پیاری ہے احب اللہ من احب حسینا کی مانا مانا سن لو نبی پاک فرماندے نے اللہ جڑا حسین نال محبت کردا ہے اللہ تو بھی اودے نال محبت فرما یا اللہ جڑا میرے حسین نال پیار کردا ہے تو بھی اودے نال پیار فرما تو بھی اودے نال محبت فرما سبحان اللہ کتنی سونی دعا ہے وہ جڑا جڑا چاہتا ہے اللہ نال پیار کرنا انہوں چاہیدا ہے حسین نال پیار کریا کرے حسین نال محبت کریا کرے حسین دی عقیدت دا دم بھریا کرے حسین دی عظمت دے نغمے گایا کرے اللہ اللہ نے قربان داوا پھلاں دیاں خودیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے پر دو پھل جگ تینج دیکھن جو دوویں نبی دے چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین احب اللہ من احب حسینا اللہ جڑا حسین نال محبت کرے تو دل محبت فرما اللہ اللہ نے قربان جاوا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ دے کول ایک عراقی بندہ آیا آ کے کہنے لگا اے عبداللہ ابن عمر جی ایک مسئلہ تے دسیا جے فرمایا پوچھو آخے احرام بندے نے بنیا ہوئے احرام دی حالت اندر جے بندے کو مکھی مر جائے احرام دی حالت اندر جے بندے کو مچھر مر جائے تے کی خیال ہے فرمایا ہے کون ہے آخے جی میں عراقی ہاں فرمایا بڑی گل ہے مچھر دا بڑا فکر ہے تانوں تے ادھر نبی دے نواسے نو کربلا شہید کر چھڈیا جائے ادھر نبی دے نواسے نو کربلا اندر شہید کیتا جائے تے ادھر مچھر دا فکر ہے ادھر مکھی دا فکر ہے اللہ اللہ میں قربان داوا لوگوں میں دسنا کی چاہنا وا ایک گوفی لا یوفی نے جنہ میرے علی نال بھی بے وفائیاں کیتیاں جنہ میرے حسن نال بھی بے وفائیاں کیتیاں ایو لوگ نے جنہ میرے حسین نال بے وفائیاں کیتیاں اللہ اللہ میں قربان داوا اللہ اللہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا بدعا کریا کردیاں سن ممی دعا کرنا وا اللہ پاک مالا اللہ قبورکم و بیوتکم نارا اللہ پاک انہاں دے گھراں نوں اگ نال بھر دے جنہ میرے حسین تے ظلم کیتا اللہ انہاں دیاں قبراں نوں وی اگ نال بھر دے جنہ جناب حسین تے جناب حسین دے ساتھیاں تے ظلم دیاں داستاناں قائم کر دتیاں اللہ اللہ نے قربان داواں حضرات دی وقار میرا وہی موقف ہے جو میری ماں دا موقف ہے جڑا میری ماں دا موقف ہے وہی میرا موقف ہے میری ماں نے آکھیا ہے ام سلمہ نے اللہ ندیاں قبراں نوں اگ نال بھر دے ممی کہنا وا یا اللہ جنہ حسین تے حسین دے ساتھیاں نوں شہید کیتا اللہ ندیاں قبراں نوں اگ نال بھر دے اچھی آمین کہہ دیو اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا اے نہ کھیا کر محبت نہیں کر دے جناب حسن نال محبت نہیں کر دے جناب حسین نال پیار نہیں کر دے اسی جدوں تک زندہ رہاں گے حسن و حسین دی محبت دا دم بھرتے رہاں گے کو انشاءاللہ اللہ اللہ ان جنت دے شہزادے حسن و حسین میاں جنت دے شہزادے حسن و حسین میاں پیارے ہیں
خدا دے انہاں دے پیارے ہن خدا دے حسن حسین میاں جنت دے شہزادے حسن حسین میاں اللہ اللہ میں قربان جاواں حسن و حسین میری آقا جی دے پھول نے حسن و حسین میری آقا جی دے پھول نے او جڑا جناب دے حسن تے حسین نہیں مندا ایتھے بھی گولے اگلے جہان بھی گولے او دی دنیا بھی گولے او دی آخرت بھی گولے تے میں کی آکھیا ہے حسن و حسین میری آقا جی دے پھول نے جیڑے نہیں من دے او گل بالکل نے او جیڑے نہیں من دے او ہر جات گل نے جیڑے نہیں من دے او ہر جات گل نے اے ناس بھی گئے ہن سارے اے بختاں دے ہن مارے اے بخت اس تو بڑا بختاں دا ماریا کیڑا ہو سکدا ہے جڑا جناب دے حسین دا پوز دل وچ لے کے پھرے اے بختاں دے ہن ہارے اے بختاں دے ہن ہارے شالا روندے رہن میاں شالا روندے رہن میاں جنت دے شہزادے حسن و حسین میاں پیارے ہن خدا دے حسن و حسین میاں جنت دے شہزادے اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ اللہ میں قربان داواں اگے ذکر کرنا ہے جناب حسین دے بیٹے حضرت علی دا کی نام ہے نا حضرت علی انہاں نوں امام زین العابدین بھی کیا جاندا ہے انہاں نوں بیمار کربلا بھی کیا جاندا ہے اصل انہاں دا نام علی ہے یعنی علی بن حسین بن علی بن ابی طالب اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار اللہ پاک نے انہاں عبادت دا ذوق دیتا مفسرین فرماندے نے حضرت علی انی عبادت اللہ پاک دی کر دے سن کہ آپ دا لقب زین العابدین پہ گیا اللہ دی عبادت کرن والے اللہ دی عبادت دا اہتمام کرن والے اللہ اللہ نے قربان جاواں حضرت امام زین العابدین یعنی حضرت علی بن حسین رضی اللہ تعالی احرام بنے حج واسطے احرام بندے پہنے تے حج واسطے رام بندیاں جسم تے کپ کپی تاری ہو گئی پورا بدن کمبن لگ پیا پورا بدن در برمدان ہو گیا پوچھن والیا پوچھیا اے زین العابدین جی تو ہاڈے جسم تے کپ کپی کیوں تاری ہو گئی ہے فرماندے نے مینوں ڈر لگدا ہے میں کڈی وڈی ذات دے سامنے کھڑاون لگا واں مینوں ایڈی وڈی ذات تو ڈر لگدا ہے اے جے میرے علی پاک دے بچیاں دی سیرت اے جے میرے پیغمبر دی یاد دی سیرت اسی حرام بانیاں تے سیلفیاں بنانیاں اسی حرام بانیاں تے فوٹوਆਂ لوانیاں اللہ اللہ میں قربان جاواں سیرت اپنا نبی پاک دی یاد دی سیرت اپنا میرے پیغمبر دی یاد دی اللہ اللہ میں قربان جاواں حضرت زین العابدین رحمہ اللہ نو کسے بندے نے آ کے آکھیا فلانا بندہ تانوں بڑا برا بھلا کہندا ہے فلانا بندہ تانوں بڑا برا بھلا کہندا ہے سانوں کوئی آ کے آکھے ہاں فلانا بندہ تانوں بڑا برا بھلا کہندا ہے اسی پوچھاں گے بعد اندر جڑا آیا ہے دو چار اونوں وی کڈاں گے تے دو چار او جدی گل کردا اونوں وی کڈاں گے تے پھر ہو سکے تے دو چار چنڈا چنڈا بھی مار لاں گے آ ساڈا اخلاق ہے آ ساڈا طریقہ ہے تے نبی پاک علیہ السلام دی آل دا طریقہ کی ہے
फलाना बंदा तुहानू बड़ियां बुरियां बुरियां गल्लां करदा है। हजरत ज़ैनुल आबिदीन रहमहुल्लाह उस बंदे दे घर चले गए, जाके फरमाते ने बेलिया मैनू पता लगा है तू मेरे बारे तरह तरह दियां गल्लां करना है, जेड़ियां गल्लां तू मेरे बारे करना है जो ऐब मेरे विच मौजूद ने अल्लाह मैनू माफ कर दे, ते जे मेरे विच मौजूद नहीं अल्लाह तैनू माफ कर दे, अल्लाह तैनू माफ कर दे। ये है अखलाक मेरे पैगंबर की आल का, ये है किरदार मेरे पैगंबर की आल का, ये है सीरत मेरे पैगंबर की आल की। निराए मामा का ना नहीं लेना चाहिए, उन्हां दी सीरत ते भी अमल करना चाहिए, उन्हां दे किरदार नूं भी अपनाना चाहिए। हजरत अली बिन हुसैन दे अगो बेटे ने हजरत मुहम्मद जिन्हां दा लकब बाकर है, जिन्हां नूं इमामे बाकर किया जाता है रहमहुल्लाह। अल्लाह ने कुर्बान जावा मुहद्दिसीन फरमाते ने अल्लाह दे बड़े नेक बंदे सन, बड़ी बात करया करदे सन। हजरत इमाम मुहम्मद बाकर रहमहुल्लाह फर्जी नमाज़ां तो इलावा दिन रात विच 50 नफल पढ़िया करदे सन, 50 नफल दिन रात अंदर फर्जी नमाज़ां तो इलावा, यानी 5 नमाज़ां फर्जी भी पढ़नियां ने ते 50 नफल भी पढ़ने ने। अंदाजा करो किन्ने रब दे प्यारे होणगे, किन्ना इबादत दे तमाम करने वाले होणगे। असी 5 नमाज़ां भी पूरियां नहीं पढ़दे ते ना इमामां दा लैने आ, असी 5 नमाज़ां विच भी हाज़र नहीं होंदे ते ना इमामां दा लेंदे फिरने आ। कल्ला ना लिया गल नहीं बनेगी, इमामां दा किरदार अपना गल बनेगी। अल्लाह ने कुर्बान जावा हज़रत दी वकार हज़रत इमाम मुहम्मद बाकर रहमहुल्लाह अंगूठी बनवाई। हज़रत इमाम मुहम्मद बाकर ने अंगूठी बनवाई ते अंगूठी ते पता की लिखिया आप भी लिख रहे ना, अंगूठी बना के कोई फरोजा नग पांदा है, कोई यकीक नग पांदा है, कोई लिखदा सज्जन बेवफा ते कोई कोई लिखदा या अली मदद, कोई लिखदा या हुसैन मदद, कोई कुछ लिखता है कोई कुछ लिखता है। ते आले रसूल दे इस फर्द ने सरदार ने मेरे तुहाडे इमाम ने अंगूठी बनाई, अंगूठी उत्ते लिखाया है वलिल्लाहिल इज्जतु जमीया, सारी इज्जत अल्लाह वास्ते, सारी इज्जत अल्लाह वास्ते। अल्लाह ने कुर्बान जावा ज़िमनन नाल गल जोड़ लईए। 14 देखो ना इत्थे लोग लभदे फिरदे ने जी, ओ फलाने साहबी 4 नुक्से, फलाने 4 नुक्से, फलाने 4 नुक्से, ते मैं अल्लाह दियां कुदरतां तो कुर्बान जावा ये नक्श लभदे फिरदे ने ते सऊदी अरब दे अंदर 1400 साल पुराना पत्थर लभ्या है, जिस पत्थर दे उत्ते जनाब उमर दा नाम लिखिया होया है। लभ्या कि नहीं लभ्या? 1400 साल बाद एक पत्थर निकले आए, जिस पत्थर के उत्ते जनाब उमर रज़ी अल्लाह तआला अन्हु दे दौर दी तहरीर मौजूद है और नाम लिखिया आया है उमर दा इस दुनिया ते उमर दा आखिरत दे अंदर अल्लाह निगहबान है, अल्लाह मददगार है। अल्लाह ने कुर्बान जावा हज़रात दी वकार ए लोकी इमाम दी तनकीस करदे फिरदे ने, अल्लाह पाक पत्थरां तो मेरे उम्मत दा ईमान साबित करदा पिया है। अल्लाह ने कुर्बान जावा चलो जुमला मोतरजा दे तौर पे यकम मुहर्रम नेड़े नेड़े हज़रत उमर रज़ी अल्लाह तआला दी अज़मत भी जिक्र कर जाइए। अल्लाह तवज्जो करना, आज कुफर ते लरज़ा तारी है, आज कुफर ते लरज़ा तारी है, नाराए तकबीर उमर आया, आज कुफर ते लरज़ा तारी है, नाराए तकबीर उमर आया। अल्लाह जिन्नू रोज दुआवां विच मंगिया है, जिन्नू रोज दुआवां विच मंगिया है, आका दी दुआ दा समर आया। अल्लाह ने कुर्बान जावा ओ जिदे साए तो शैतान डरे, जिदा ना
سن کے بے ایمان جلے او عمر دماد ہے دردا او عمر دماد ہے دردا نالے دین دا بن کے نواب آیا اج کفر تے لرزا تاری ہے نعرہ تکبیر عمر آیا اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا حضرت امام محمد باقر رحمہ اللہ اگو انہاں دے بیٹے نے حضرت امام جعفر صادق رحمہ اللہ اللہ میں قربان جاواں تے گل سنیا جے جڑے حضرت امام جعفر صادق رحمہ اللہ نے نا انہاں دی والدہ دا نام ہے ام فروا قاسم دی بیٹی ہے اور قاسم محمد دے بیٹے نے تے محمد ابو بکر دے بیٹے ہیں حضرت امام جعفر صادق کے ننیال کون ہے صدیق کے گھر والے ہیں صدیق کا خاندان اہل بیت کا ننیال نکلا اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا حضرت امام جعفر صادق رحمہ اللہ علیہ مفسرین فرماتے نے ہوا جواد و عابد و ساجد و صالح فرمایا کائنات دے لوگوں امام جعفر صادق رحمہ اللہ پاک دے بڑے بلی سن اللہ پاک دی بڑی عبادت کرن والے سن اللہ پاک نو بڑا یاد کرن والے سن اللہ میں قربان جاواں حضرات دی وقار غور کر دے جانا میں دسنا ہے چاہنا وا اے سارے امام اہل سنت والجماعت دے امام نے اے سارے میرے تواڈے سردار نے اے سارے میرے تیرے امام تے بڑے تے عظمت والے تے شان والے نے اللہ میں قربان جاواں حضرت امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے میں جدوں بھی امام جعفر صادق نو ویکھیا ہے تیناں حالتاں دے وچوں کسی حالت اندر ویکھیا ہے یا اپنو نماز پڑھدیاں ویکھیا ہے یا قرآن پڑھدیاں ویکھیا ہے تے جے نماز بھی نہیں پڑھدے تے تے قرآن بھی نہیں پڑھدے پے تے فرماندے نے پھر روزے دی حالت اندر ویکھیا ہے پھر روزے دی حالت اندر ویکھیا ہے یعنی کوئی بھی حالت اللہ دی عبادت تو خالی نہیں حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ دی اللہ میں قربان جاواں عمر ابن المقدام کہندے نے میں جدوں امام جعفر صادق نو ویکھنا وا مینوں یقین ہو جاندا ہے کہ نبیاں دے خاندان دا کوئی فرد ہے اے واقعی نبیاں دے خاندان دا کوئی عظیم انسان ہے اللہ میں قربان جاواں حضرات دی وقار توجہ کرنا حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ کوئی انہاں دے بیٹے نے حضرت موسیٰ جنہاں نو قادم دا لقب دیتا گیا ہے اپا جنہاں نو امام موسیٰ قادم کہنے رحمہ اللہ میں قربان جاواں اپنے دور دے بہت بڑے حکیم سن اپنے دور دے بہت بڑے اللہ دے نیک بندے سن بلکہ مفسرین نے تو تک لکھیا ہے اپنے دور دی اہل بیت دے سب تو بڑے سردار سن اپنے دور کی آل رسول کے سب سے بڑے سردار تھے حضرت امام موسیٰ قادم رحمت اللہ علیہ اللہ نے قربان جاواں اور فرمایا کر دے سن حضرت امام موسیٰ قادم رحمت اللہ علیہ فرمایا کر سن دنیا دے لوگوں میں جناب ابو بکر اے میں عقیدت کرنا وا جی میں جناب علی نال عقیدت کرنا وا جی میں پیار علی نال کرنا وا اے میں پیار میں جناب صدیق نال کرنا کھا رضی اللہ تعالی عنہ کون کہتا ہے کہ تم اور ہم نے جدائی ہوگی یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہوگی اللہ نے قربان جاواں حضرت امام موسیٰ قادم تو بعد اگونا دے بیٹے کون نے انہاں دا نام ہے حضرت علی الرضا انہاں دا لقب ہے جنہاں نے امام علی رضا کیا جاندا ہے رحمت اللہ علیہ اللہ نے قربان جاواں قرآن دے بڑے بڑے مفسر سن اللہ پاک دے قرآن دی تفسیر بیان کریا کر دیتا میرے پیغمبر دیاں حدیثاں احترام نال بیان کریا کر دیتا کدی بھی بغیر وضو تو حدیث نہیں سن پڑھ دے پہلے وضو کریا کر دے سن پھر نبی پاک علیہ السلام دی حدیث دا اہتمام کریا کر دیتا
اس قدر اللہ دے نیک بندے، اس قدر اللہ دے نیک بندے، اللہ میں قربان جاواں حضرت امام علی رضا، انہاں تو بعد انہاں دے بیٹے حضرت محمد الجواد نقی رحمت اللہ علیہ، اللہ میں قربان جاواں اگو پھر انہاں دے بیٹے حضرت امام علی الجواد التقی رحمت اللہ علیہ، اللہ میں قربان جاواں انہاں تو بعد پھر انہاں دے بیٹے حضرت امام حسن عسکری رحمت اللہ علیہ، اللہ میں قربان جاواں۔ اور پھر نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے ہیں قیامت دے قریب ایک شخص آئے گا، قیامت دے قریب ایک شخص آئے گا، او دا نام میرے نام تے ہوئے گا، یعنی او دا نام محمد ہوئے گا، او دے والد دا نام میرے والد دے نام تے ہوئے گا، یعنی او دے والد دا نام عبداللہ ہوئے گا۔ فرمایا جناب دے حسن دی اولاد وچوں ہوئے گا، جناب فاطمہ دی ذریت وچ ہوئے گا، جنہاں نوں امام محمد کیا جاندا ہے، جنہاں نوں امام مہدی بھی کیا جاندا ہے۔ حدیثاں وچ موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، فرماتے ہیں لا تقوم الساعہ، قیامت تو نہیں دیر تک نہیں آئے گی حتیٰ کہ تواڈے اندر مہدی جان گے، اللہ دی زمین دی امن برپا کر دیں گے، اللہ دی زمین دی امن ہی امن ہو جائے گا، اللہ دی زمین انصاف نال بھر دیں گے، جنہ دا نام امام مہدی ہوئے گا۔ اللہ نے قربان جاواں ایک دو گلاں یہ ثابت ہو گئیاں، اج کل جڑا ہر دوجا تیجا بندہ چوتھے پنجویں مہینے سر کڈ کھلوندا ہے، آخر جی مبارک ہوئے مسلماناں نو، میں امام مہدی ہاں تے میں آ گیا وا، آ جاؤ میرے نال نیڑے لگ جاؤ۔ یہ سارے کوڑ دبن والے نے، یہ سارے جھوٹ بولن والے نے۔ حضرت امام مہدی جو ہوں گے وہ میرے پیغمبر کی آل سے ہوں گے، حضرت امام مہدی جو ہوں گے وہ جناب حسن کی اولاد سے ہوں گے، حضرت امام مہدی جو ہوں گے وہ علی المرتضیٰ کی نسل سے ہوں گے، حضرت امام مہدی پیور عربی النسل ہوں گے، اور ان کا ظہور یہاں نہیں ہوگا، ان کا ظہور مکہ مکرمہ میں ہوگا۔ اللہ نے قربان جاواں حضرات دی وقار تمام دے تمام امام جنہ دا میں تواڈے سامنے ذکر کیتا ہے، جنہ دی سیرت میں تواڈے سامنے رکھی ہے، اے غیر نہیں، اے میرے تواڈے امام نے، اے غیراں دے نہیں، اے میرے تواڈے امام نے، اے سلف صالحین نے، اے اہل سنہ والجماعت دے امام نے۔ اللہ پاک نے آکھیا ہے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اللہ پاک سانو انہاں دے نقش قدم تے چلن دی توفیق دے، اللہ پاک انہاں دی سیرت نو سمجھن دی توفیق دے، اور اللہ پاک آل رسول دے ہر فرد دی عزت و تعظیم کرم دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ مسجد دے جتنے بھی نمازی دنیا تو چلے گئے، اللہ پاک انہاں دی مغفرت فرمائے، جڑے نمازی بیمار نے اللہ پاک شفا عطا فرمائے۔ جامع مسجد ابوبکر صدیق اکبر اہل حدیث کی اسلام نگر دے اندر پروگرام ہو رہا درس قرآن، انشاءاللہ درس قرآن میں ارشاد فرماواں گا ہے کیڑی طریقے 3 جولائی بروز جمعۃ المبارک بعد نماز مغرب جامع مسجد صدیق اکبر دے اندر انشاءاللہ مغرب تو بعد درس ہوئے گا، میں انشاءاللہ حاضر ہوں۔ منٹ کمری بازار دے اندر خلافت راشدہ 5 محرم الحرام نو پروگرام ہو رہا، قاری صہیب صاحب، علامہ عبدالرشید حجازی صاحب، حنیف ربانی صاحب، رانا شفیق خان پسروری صاحب انشاءاللہ خطاب فرمان۔ معاویہ رضی اللہ تعالیٰ کی عظمت سے ہن بابا ٹائم ہو گیا یار، رنگ معاویہ تیری عظمت کیویں بیان کراں، یا کو سبحان اللہ۔ معاویہ تیری عظمت کیویں بیان کراں، ہزار بار
کی لکھ بار تینوں سلام کراں معاویہ تیری عظمت کیویں بیان کراں تیری صحابیت دے مہر حضور نے لائی بار بار تیری حق وچ دعا بھی فرمائی صبح و شام تیرا چرچا سر عام کرا صبح و شام تیرا چرچا سر عام کرا معاویہ تیری عظمت کیویں بیان کراں